کہ اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ اس پیر میں صحابہ کے دیوانے میرے ساتھ شامل ہو کے ثواب کی نیت سے ثواب میں مل کر اصحاب نبی دے حق حق اکٹھے پڑھ لیتے ہیں، مل کے پڑھ لیتے ہیں۔ اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ فرمایا اے خود میرے نبی، فرمایا اے خود میرے نبی، انصار صحابہ جنتی۔ فرمایا اے خود میرے نبی، انصار صحابہ جنتی۔ او شخص بڑا ہی لعنتی جڑا کر دے انہاں تے شک شک۔ اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق۔ آپ جاگ رہے ہیں، اب دیکھتے ہیں کون جاگ رہا ہے۔ توجہ کیجئے گا، مجمع کی طرف دیکھئے گا کہ کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا آنکھیں ویلے۔ جو نہیں جاگے ان کے لیے وہ کون شخصیت اور اس کا نام کیا ہے میں بتاؤں؟ اوہدہ نام سونا، میرے بتانے کی گنجائش بھی نہیں۔ اوہدہ نام سونا ابو بکر، اوہدہ نام سونا ابو بکر، نبیاں دے بعد غیزی قدر۔ اوہدہ نام سونا ابو بکر، نبیاں دے بعد غیزی قدر۔ ساری امت کولو، ساری امت کولو معتبر نہیں ٹھاندی اس تے بک بک۔ جوان بن کے بہادر بن کے اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ اور شہر مدینے تو نہیں جاندے آکھ دینیو یار دکھا دے۔ شہر مدینے تو نہیں جاندے آکھ دینیو یار دکھا دے۔ اے ول جاندہ کیوں ای کربلا اتوی اصحاب دا قافلہ، ول جاندہ کیوں ای کربلا اتوی اصحاب دا قافلہ۔ جے غیرت ای کر ایک صلاح تیرا نکلی لگ دے نک نک۔ اصحاب نبی دے، صحابہ کے دیوانے بولیں گے اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق۔ ابن سبا کی اور ایک بہت بڑی چوری پکڑی گئی۔ اللہ پاک نے صحابہ کی غلامی کے صدقے محبت قبول فرمائے کہ رل کے لایا زور سبائی عائشہ دے تہمت لائی، وہ جڑتیاں گوائیاں گن خدا۔ امی کا بیٹا بولے سبحان اللہ۔ وہ جڑتیاں گوائیاں گن خدا، جد شوہر سونا مصطفیٰ۔ وہ جڑتیاں گوائیاں گن خدا، جد شوہر سونا مصطفیٰ۔ او میں در صفدر دی ہے ماں، او میں در صفدر دی ہے ماں، کوئی شرم و حیا بھی رکھ رکھ۔ اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق حق، اصحاب نبی دے حق۔ اچھا میں آپ سارے دوست اس طرف دیکھ رہے ہیں، میں سمجھا کوئی پولیس کا ڈالا آ رہا ہے، مجھے بھی بتا دینا دروازہ ساتھ سٹیج والے یہ نہیں نہ رہ جائیں، آپ چلے جائیں اور ہم یہی رہ جائیں۔ توجہ میری طرف دوستو کہ بات جلانی، بات جلانی
صاف اٹلے دین دویری غلط نسلے جیڑا بندہ میرے حضور دے دین دا میرے حضور دے صحابہ دا حیاء نہیں کر رہا مختصر واسے میں کوئی اس دے حیاء اور احترام نہیں کر دے دوستو بات جلانی صاف اٹلے دین دویری غلط نسلے اصحاب دی جسم وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر اصحاب دی جسم وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر او دے باپ دی کوئی نہیں خبر کسی شہر گلی نہ چک چک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق میں نظریاتی شاعر اور نظریات بات کر کے ہی جاؤں گا اب درد دل سنیے اس کے بعد اجازت ایک وعدہ ایک ارادہ جو دوست کامل ہوں وہ وعدہ کرے دوسرا کام بھی ہے ارادے والا وہ بھی شامل ہو جائے خالی نہ جائے سنیے دوستو